اسلاف ذاکری کا عظیم گھرانہ ذاکر بیت بھائی ملک علی رضا کھوکھر شرونگا ممبر پاک پر تشریف فرما ہوں اور آج کی مجلس اعزا میں بانی کی حیثیت سے ذکر محمد و آل محمد بیان فرمائیں۔ دعا برائے تنزیل نور امامت۔ ٹھیک ہے جی۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا قائدم وناصرم ودلیلم وائنن حتا تسکنہو ارزقتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد جل فرجہم و ساحل مخرجہم۔ مالک اللہ اپنی عزت و عظمت دا صدقہ حضرت امام حسین علیہ السلام دے آخری سجدے دا صدقہ وارث خون مظلومین منتقم آل محمد حضرت ولی العصر علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما۔ الہی آمین۔ میں دوبارہ دعا کراں چونکہ بہت سارے احباب نے آمین دی تکلیف نہیں کی تھی اور وارث پاک دے باوجی ظہور پاک دی دعا اللہ دا او انعام ہے، او نعمت عظما ہے جو مومن صرف آمین چاکھے تو اللہ او دے گناہ معاف کر دیں۔ مالک اللہ حضرت امام العصر علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما۔ الہی آمین۔ بہت شکریہ میرے عزت والے بھائی دا، انہاں دے خانوادہ دا، انہاں دے معاونین دا، بطول نینواز صلوات اللہ علیہ دے نام دا اے ذکر پاک دا اے تمام عزت والی بارگاہ وچ قبول اور منظور فرما۔ بحق سیدت النساء العالمین سکدیاں اکھانوں کربلا اور شام دی زیارت نصیب فرما۔ الہی آمین۔ حاضرین چونہ دے خاندانت جو ازادار کسے تکلیف بیماری مبتلا مالک نجات عطا فرما۔ مومن دی والدہ بیمار ہے، ایک مومن دا بچہ لیلے، مومن مخصوص تکلیف ہے، مومن دی بیٹی بیمار، جو میرے ذمہ دعاواں حضرت ایوب کربلا علیہ السلام دا صدقہ مالک شفا عطا فرما۔ جو فانی جہان تو ٹر گئے مالک درجات بلند فرما۔ بھائی اسد شاہ جی قبلہ دے خانوادہ دے تمام مرحومین مرحومات دے مالک درجات بلند فرما۔ دو دعاواں تے آمین انجا کھو جمیں دل دی تڑپ ظاہر کر رہے ہو وہ مالک اللہ وقت ظہور امام ساڑیاں غلطیاں کوتاہیاں گناہ معاف فرما کے ناصرین حجت شمار فرما۔ الہی آمین۔ مالک اللہ بعد ظہور پاک شہنشاہ معظم دی شاہیچ مالک دی فوجچ بادشاہ دے قدمین چسا گناہگارانو شہادت نصیب فرما۔ الہی آمین۔ قبولیت دعا دی خاطر حدیث پاک ہے دعا دی قبولیت کے اتنے ہی پردن جتنے عرش اور فرش دے درمیان اور او حجاب نہیں ہٹ دے جتنے تائیں دعا دے بعد آل محمد تے درود نہ بھیجیا جائے قبول ہو جائے گی۔ اندر باہر والے مل کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد و آل محمد جل فرجہم وساحل مخرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ثابت ستم کی فوج پہ الزام کر دیا۔ فوجی سامنے آؤ نا، زیارت بھی کریے تے عبادت بھی کریے۔
بھائی جان دا ایک حکم ہے ملک جی، اج وہ دی تعمیل، ادھا تہاڈا حکم ادھا بابا جی دا حکم۔ مرشد زادہ عنوان مجلس ہے عقیلہ آل محمد، عقیلۃ القریش، محسن دین خدا۔ جتنے مجلس سید زادے بیٹھے ہو، محافظہ نسل حسین۔ اچھا بی بی دا ایک لقب ہے جی، باو جی میں مہینہ فضائل پڑھا ایک پاسے، اس مخدومہ دا ایک لقب ایک پاسے، مشیرہ امامت۔ انسانی عقل شعور راجہ جی کتنا ادراک کرے اس مخدومہ دی فضیلتاں دا۔ عام باپ نو فضیلت دینا اولاد واسطے آسان، میرے جیسا گناہگار دنیا دا عام خاکی انسان باپ ہوئے، ان پڑھ ہوئے اولاد پڑھ جاوے، باعث فضیلت۔ بھائی منظر شاہ باپ غریب ہے، اولاد نو اللہ رزق کھلا دے دے، باعث فضیلت۔ باپ دنیا دا عام انسان ہے، بچہ خاص ہو جاوے، کسے عہدے تے پہنچ جاوے، فخر نہ لگ سی میرے واسطے میرا پتر، میری اولاد، میری بیٹی، باعث فضیلت۔ جس ایک علی دی شان وچ اللہ 595 آیت کم از کم قرآن دی نازل کیتی، جیڑی اس واسطے باعث فضیلت۔ ہاں ہاں ہاں، اللہم صلی علی محمد۔ کار بھائی جتھے پہلے سیٹنگ آئی مان، جتھے ساؤنڈ دی پہلے سیٹنگ آئی نا بجلی ونجن تو اتھے کر لو۔ اجے اتنا ماشاءاللہ بڑا اجتماع ہے مگر او مجمع نہیں، آواز ٹھیک پہنچ رہی ہے سب تک؟ اچھا اللہ پاک بی بی دا صدقہ، اج دے دن دا صدقہ تساں ساریاں نو مخدومہ شام دے پاک دربار دی زیارت کراویں۔ جڑا پاک مخدومہ دے حرم پاک دا سید باب القبلہ ہے نا، وہ ایران ہی بن کے آیا، آگے خمینی دا تحفہ ہے، وہ دے امام حرم دی ایک حدیث لکھی ہوئی ہے، سلام کر کے پہ فرمیندن میری یہ پھپھی عالمہ غیر معلمہ، حرم دے وچ چوتھے امام دی حدیث۔ میں گھنٹہ پڑھا تو کوئی گل ہے، اج مرشد راجی میرا دل ہے میں اپنا آپ ازماواں، میری اوقات نہیں میں اس مجمع دا امتحان لواں، میری کیج مجال ہے، میں اپنا امتحان لواں، میں ایک سطر ڈھیر ساری مجلس کنج پڑھ سکدا عالم غیر معلم نبیاں دی صفت ہے۔ ہاں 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 ہاں، ایسا صاحب علم جنہوں کسے دنیا دے بندے پڑھایا نہ ہوئے، اللہ کو لو براہ راست علم لے کے آوے، وہ یا نبیین یا بارہ امامن یا علی دی تھی ہے، انت فاہمہ غیر مفاہمہ۔ ایک اور لقب بندے تے
معاشرے بھائی جان بیٹا اللہ نہ دے صرف بیٹیاں ہومن. اچھا جتنے بڑے بھائی بزرگ بیٹھے ہو بھائی جان, اولاد نرینہ کوئی نہیں سید تے صرف دھیاں وہ تسا تک ہو سی معاشرے بندے فخر نہ لا دین. اللہ دی مرضی آئی اس بیٹیاں دیتیاں, مگر میری جڑی یہ بیٹی ہے, بیٹی نہیں میرا بیٹا ہے. آدن جس تے اولاد نرینہ نہ ہوئے پتر کوئی نہ ہوئے تے او آکھے دھی نہیں میرا پتر ہے بات اور تے جندے حسنین تے عباس جے پتر ہوندن تے وقت آکھے میرا علی ہے. ہاں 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 جی آؤ بسم اللہ ایک سلوات سارے تلاوت. مرشد بسم اللہ. امر ہے جی, موضوع ہے فاتح شام بی بی دی فضیلت, علی کی علی بیٹی. مالکہ میرے پروگرام میں تھوڑی تبدیلی فرمائیے جی. ٹکٹاں دونوں میرے کول ہیں اس ویلے بھی میں وکھائیاں, مگر میں نے ایک امر ہویا ہے, ایک حکم ہویا ہے جو تو سچے علم تے شام جانا ہے. میں ممبر پاک تے باوضو کھلا میں اج دے دن دی قسم ہے. ایک ولی فقیر سید آ کے بس تیرے واسطے حکم ہے تو ساڈی پاک مخدوماں دے در تے جا کے مکان دینی. تو میں وہ جی پروگرام بدل کے کل انشاءاللہ میں تہاڈی دعا نال شام جا رہا اور میں دعا کر کے جا رہا اللہ تانوں شام لے جائے. شام دی ایک زمین نو فتح کرن واسطے, ایک سرزمین شام دی فتح واسطے اللہ کم و بیش 90,000 نبی بھیجن. ریاست شام وچ جاؤ نا جی تو تمام انبیاء کسے پڑھو, انبیاء دی کہانیاں پڑھو. اللہ سارے نبی یعنی 1.25 لاکھ اگر ساری تعداد 1.25 لاکھ ہے جو 90,000 صرف شام وچ. کسے نبی دی 2,500 سال عمر بیٹا, کسی دی 1000 سال عمر بابا جی, کسی دی 500 سال زندگی. یہ 1000 سال دی 90,000 نبیاں دی زندگی رلائیے تو لکھاں سال دی تبلیغ بن دی ہے. اللہ ایک شام پتہ نہیں کتنا منداد دے سو, میں نہیں پتا منداد چاہی دی نہیں, میں تو سیداں دی اور بڑے بھائیاں دی بابا جی دعا چاہی دی. 90,000 نبی لکھاں سال زور لیندے رہے تے شام فتح نہ ہوئی. جڑی 90,000 نبیاں چو لکھاں سال وچ فتح نہ ہوئی, علی دی دھی چند منٹاں چ خطبے نال فتح کر چھوڑی. ایک منٹ بیٹھ سو جی, ایک منٹ بیٹھ سو, ایک منٹ بیٹھ جاؤ. یا علی علیہ الصلوۃ. میری تواڈے سامنے راول پنڈی اسلام آباد ٹیکس لا پڑھدے پڑھدے بچہ تے ہن داڑھی سفید ہو گئی. جڑے بچیاں نو اللہ زندگی کرے جوان ہو گئے. بابا جی میں ایک سطر رکھاں, حدیث معصوم ہے, رئیس مذہب ناشر مذہب جعفریہ, ویسے مذہب 14 دا ہے اکٹھا, جو پہلے دا حکم ہے وہی آخری دا حکم ہے. چہار دا معصومین دے مذہب نو اپنے نام کراون والے بادشاہ, کونما صادقین دے مصداق گھر وچ صادق صداون والی حجت. بابا جی میرے بادشاہ فرما رہے ہیں مرشد, زمین کی زینت مرد ہیں. اچھا بی بی دا اس میں مولا سارے نو پتہ ہے, میں کدی 18-19 سال ہو گئے ذکر کر دے. میری حت الوسع جتنی انسان دے باسے چے بابا میری کوشش رہی جو میں مخدرات دے اسماء مولا نو کدی بھی ممبر تو تلاوت نہیں کیتا. القاب کسی نظریے نال میرا تعلق نہیں, بس میں اوقات نہیں سمجھدا جو میں کمی نوکر امتی ہو کے سادات دے مجمع ممبر پاک تو پاک بیبیاں دے نام چاہندا رواں. میں 2 منٹ 17 پڑھن واسطے اسد بھائی دا انتظار کیتا ہے. تو یقین کرو یہ پکھے بند بھی ہیں تو وت بھی بابا جی گواہی دے پنجاب نالو گرمی ادھی ہے. تساں ذرا پکھیاں نہ ویکھو جدوں بجلی آسی تے نہ وی آوے تے خیر ہے. ذرا اپنے آپ نو تصور کرو. میں ایک بھائی جان ایک کوٹیشن پڑھی ہے کتاب وچ, آگے تک کی بیجت ایک عالم گزرے نیران ہے. وہ دن جدوں کوئی بندہ مجلس ہل جا رہے ہوئے نا تے کوئی پوچھے کدے چلے ہیں تو انج نہ کہ میں کربلا پیر حیدر صفدر ٹیکس لے مجلس تے جا رہا ہوں, وہ آکھے میں امام حسین دے حرم جا رہا ہوں. تو اپنے آپ ذرا تصور کرو کہ جو میں حضرت امام حسین علیہ السلام دے حرم وچ ہاں تو پھر کیسے موسم دا اثر امام حسین دے ماتمی تے ہوئے.
بی بی دا جڑا اسم معلّہ ہے نا او دا معنی بندا ہے باپ کی زینت، اور یہ نام اللہ رکھے. مت کوئی سمجھے میں خطابت دے جوش ہی چاکھے جب میری مخدومہ دا ظہور ہویا نا جی پاک سیدۃ النساء العالمین فرمایا یا علی بیٹی دا نام تجویز کرو. علی فرمایا تسا جان دیو میں تواڈے پاک بابے تے نبیاں دے سردار تے کدے سبقت نہیں کیتی، جو او آکھن میں کردا. ایک گل کیتی جاواں زندگی دا پتہ نہیں، حضرت امام حسین علیہ السلام دا ممبر پاک مجلس عزا صرف آل محمد دے فضائل و مصائب پڑھن واسطے، ذاتی گفتگو، ذاتی تشہیر، سیاست انہاں دا اس ممبر نال کم نہیں. جو دے دنیا دے بڑے فورم پہ نک اتھے مجمع چونکہ بھائی اسد شاہ جی ساڈے مہمان اہل سنت بھائی تشریف لے آندے تے ساڈے ملک وچ بڑا ہی رول ہے سنی تے شیعہ ایک دوجے دے مخالف، حالانکہ ہو ہی نہیں سکدا. شیعہ سنی ایک دوجے دا مخالف ہو نہیں سکدا. رولا مقامہ اتھے تعریف کے وے سنی وہ ہے جڑا سنت رسول تے عمل کردا ہوئے، یہی ہے جی. شیعہ انہوں سدیں دن جڑا علی دے پترہ نال محبت کردا ہوئے. پاکستان دا ایک آزاداری دا ایسا سلسلہ ہے 13 سفر والا جس تے دنیا دی نگاہ ہوندی ہے پورے ملک دی ٹیکس لے ہمیشہ تو بابا جی مجمع چ نمائندگی ہوندی ہے ملک دے ہر کونے دا بندہ میں نظر آ رہے دنیا دے لوگ سن رہے ہیں. سنی ہوندا ہے او یہی تعریف ہے اس ملک جڑا سنت رسول تے عمل کرے. شیعہ او ہے جڑا بادشاہ علی دے پتراں نال محبت کرے. رولا تا آسانی نال مکدا ہے اگر رسول دی سنت تے عمل کرن والا سنی ہے مولا علی تو وڈا سنی کوئی نہیں. جے علی دے پتراں نال محبت کرن والا شیعہ ہے پھر رسول تو وڈا شیعہ کوئی نہیں. بھائی کیا کہنے ایک دفعہ تلاوت کر لو حیدری علی. بہت شکریہ قبلہ جی بڑی مہربانی. علی فرما رہا المخدومہ نبی دی پاک دی تسا جان دے میں کدی رسول دے حکم بغیر قدم نہیں اٹھایا. میں رسول دے انتظار وچ پاک رسول اللہ بیٹی دنیا تے آئی نام تجویز کرو میں تواڈے انتظار وچ. نبی فرمایا پھر اگر تسا میرے انتظار وچ تو جان دیو اللہ من وما ينطق عن الهوى دی سند دیتی ہے. میں اتنے تک بولنا تو دور دی گل ارادہ ہی نہیں کریندا کم دا جب تک وہی نہ ہوئے. اب سیدہ انتظار وچ پاک علی دے علی بادشاہ انتظار وچ پاک نبی دے پاک نبی انتظار وچ وحی دے. جبرائیل آ گیا سلام کر کے پیا دے اللہ دے نبی اللہ پہ میں کہ بی بی دا نام اللہ رکھے اللہ پہ فرمیندے نے تسا میرا انتظار کیتا ہے تے میں اللہ پہ آدا ادا وکھرا نہ رکھن دی ضرورت ہی کوئی نہیں. یہ ہے باپ کی زینت. اللہ اکبر. زین اب اپنے بابا کی زینت. ہن حدیث پڑھدا شہنشاہ فرما رہے ہیں زمین کی زینت مرد ہیں. اگو حدیث مکمل پہ فرمیندے اور زمین کے تمام مردوں کی زینت میرا دادا علی ہے. تواڈے نتیجے تک پہنچن نو سلام ہے جی. جابر بھائی توجہ. بی بی دے نام دا معنی ذہن وچ رہے تے حدیث پوری کریے. اللہ دی کائنات دیاں زمیناں دے زینت مرد مرداں دی زینت مولا علی تے بادشاہ علی دی زینت علی دی تھی. بھائی دا حکم ہی جو فضائل بی بی دا ہوئے. منتظم میں مجلس بانی تو مالک خود دن اسا انساناں دی خاکیاں دی کی اوقات ہے اسی تے سب بچھانا لیا جنہ سب ہاں بے شک یہ ازاداراں دے میزبان اور نوکر بن کے جڑے کھڑے ہیں. بھائی دا حکم ایک سطر پڑھن دی اس تو پہلے 4 سطراں وچ میں بی بی دی فضیلت پڑھا بلکہ جرت پڑھا علی دی بیٹی دی. اگر یاد ہوئے تو ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا. کربلا اور شام محاذ دے 2 حصے نا جی. ثابت ستم کی فوج پہ الزام کر دیا
او جڑے باغی دا فتوا لا کے گئے انہاں ظاہر من کیتا علی دی تھی ثابت. میں نے دیکھو بھائی ثابت ستم کی فوج پہ الزام کر دیا اور سونپا تھا جو شبیر نے وہ کام کر دیا اور اب تخت پر نہ بیٹھے گا بیٹا یزید کا. بی بی نے تخت شام کو نیلام کر دیا. پتہ لگا ٹیکس لے بھائی. کیا کہنے کیا کہنے. بابا جی دعا. یا علی علیہ الصلوۃ والسلام لبیک یا حسین. ہاں صبح صبح دے ٹائم میں تھوڑا زور لاؤ. لبیک یا حسین. یا علی. مخدومہ دا سفر شام. بی بی شام گئے. چلو جڑا بابا جی مستعمل لفظ وہی پڑھیے جڑا عام اصطلاح چ استعمال ہوندا ہے حسین بچاون. کیونکہ درجن نا نبی تاں بچ دین جی حسین بچاون تاں حسین تاں بچ دین جی عالیہ خطبہ پڑھن تاں. اب بی بی گئن شام وچ حسین بچان یزید کو کربلا دا انتقام لون کسر یزیدیت تے پرچم حسینیت نو بلند کرن. یہ سارے کام ہی کرنے تے تلوار بھی نہیں اٹھانی کیونکہ جیڑی شریعت دے دفاع مخدومہ شام سیدزادہ ممبر تے بیٹھے بائی تو لے کے آخری بندے تک جس شریعت نو بچاون بی بی گئے وہ اصل بھائی اجازت نہیں دیں دی جو پردہ دار مستور تلوار نیزہ اٹھا کے میدان اس لڑائی کرے. اب تلوار اٹھاونی نہیں لوہے دی ذوالفقار چانی نہیں. تے یزید بھی مقامنا کیویں مکایا پتنی کتنے سر ہل سن کتنے ہاتھ بلند ہو سن کتنی آوازاں بلند ہو سن. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. اللہ اکبر اللہ اکبر. میں بسم اللہ کراں میں کروڑ دفعہ شاباش بچے تہاڈی حاضری جتنی دفعہ. اس لا فتح کی بیٹی نے دربار شام میں خطبے کی ذوالفقار سے مارا یزید کو. سادات سار اٹھاونا خود انج بی بی مکایا ہے. خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں اتارا یزید کو. قبلہ جی بسم اللہ. یا علی علیہ السلام. ہاں خود شامیوں کو شام میں اب بھی خبر نہیں بی بی نے کس گڑھے میں. اچھا کدی کسے سنیا ہوئے بھئی کربلا تو بعد کدی کسے بیعت دا نام چاہیا ہوئے کسے منگی بیعت کیوں جڑی تس ہاں یہی تے پڑھن لگا. اچھا 4:17 پنجابی سرائکی دیاں پڑھدا اسلام کو ملی ہے بقا کربلا دے بعد بندے کو مل گیا ہے خدا کربلا دے بعد. کوئی یزید اے جیا زمانے تے گول دے ہو بیعت دا نا تا چاوے ذرا کربلا دے بعد. کیوں نہیں منگی کسے آج تک بیعت 6:17 بابا ساریاں نہیں. میں آخری مسدس دیاں 2:17 پڑھن لگا بیعت کا ذکر. ہن کوئی بیعت نہیں منگدا نہ قیامت تک منگسی. کیوں بیعت کا ذکر جس نے کیا تھا امام سے بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے. انشاءاللہ تساں جی ہو جی الہی آمین. بڑی مہربانی. یا علی علیہ السلام. الحمدللہ رب العالمین. اصول دی نماز دی تکبیرت الاحرام یعنی مجلس دی ابتدا خوبصورت ہو گئی عبادت ہو گئی. یکم ہاں بی بی زبان کاٹ کے لائی وہ شام سے. پھر قیامت تک کوئی فاسق کسے حجت تو بیعت نہ تقاضا نہ کرے سی.
تساں جی ہو سید یکم شعبان المعظم جو سید وراثت دن تنہ دا احسان ہے، وگرنہ روئے زمین دا ہر امتی مقروض ہے سادات دی اماں دے احسانہ دا. سارے پانی حق مہرن پاک مخدومہ دے زمین چو جو اگ دے سرکاری ریکارڈ جو رقبہ کہیں دینا ہوئے ملکیت حسین دی اماں دیئے. انہاں دے کروڑا انسان ان باوجی سان وراثت کے ساڑی عزت مان ودین دین. انہاں دا حکم ہے یکم شعبان فاتح شام دی دنیا تے آمد. بہت لمبا پڑ گیا لیکن چونکہ ابتدا ہوئی ساریاں ڈیوٹیاں ازادار بھی جمع ہوئن. میں بابا جی قریباً 35 منٹ فضائل پڑھے تے جتنی دیر میں بی بی دی فضیلت پڑھیے بزرگاں بھائیاں دی اصول دی نماز وچ اکھاں دا وضو ہوندا رہے داد دیندے رہن مگر روندے رہن. یکم شعبان المعظم میرے والد دے بھی استاد ساڈے دادا استاد مورخ خیال محمد بابا سید ناصر حسین شاہ شیرازی بادشاہ مانگوال والے وہ 2 سطراں پڑھ دین سادہ پنجابی دیاں تے اصل بھائی من بڑیاں پسند ہیں پرانے دور دی سادگی تے اثر ویکھنا. وہ دن فضا تے ایک بندے سوال کیتا مدینے سیداں دے گھر وڈا غم کداں ہویا غمی مدینے. اب سائل دے ذہن وچ پہلے تو جواب آئی بھی فضا اکسی جداں امیر دے جنازے تیر لگے جداں مخدومہ خالی ولے جداں نبی دی دھی دا جنازہ اٹھیا جداں حسین تو وطن چھٹیا جداں ویر مرا کے علی دیاں تھیاں ولیاں اے وڈے دکھن. مگر سائل بھی حیران رہ گئے جدوں حضرت فضا فرمایا لکھ خوشیاں ہویاں گھر سیداں دے لکھ واری ہوئی غمی پر لکھ غمیاں تم ود ہوئی جدہ شام دی قیدن جمی. واہ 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 اتنا بابا جی وقت لگتا ہے اتھے 8 بندے شور مچا دے میں دا نام مجلس نہیں. میں جتنی دفعہ حکم کرو بابا میں عرض کرا لکھ غمیاں تم ود ہوئی جدہ شام دی قیدن. پاک حسنین بادشاہ علی رسالت معاب اکٹھے اندر آئے. پہلا دن بی بی دی زندگی دا ایک لفظ تو استفادہ کر کے تواڈے حکم دی تعمیل کرنی ہے. پہلا دن زندگی دا نبوت دی قیادت وچ امامت اندر آئی تے بی بی فرمایا نبی بابا جس وقت دی میری دھی دنیا تے آئی انہاں اکھیں نہیں کھولیاں. اب مدینہ العلم تے باب العلم اکٹھے جان دن. سوال جواب دا مقصد ہے جو گل تواڈے میرے تک حقیقت بابا جی پہنچے. نبی آدن ہو سکتے ساڑھے آمن دے انتظار چکھی بند ہو من میں دین وعدہ میری دی اکھاں کھلے سی اجے نبی آکھیا نا تھوڑے وقت دا اسمت دا قرآن متکلم ہوئے نہ میرا سلام نہ میں تواڈے تے سوال کوئی نہ کرساں. آج منت نبیوں کے حکم نہ دیونا. نبی خاموش علی اگا ودن آلیا میں تواڈا علی بابا میں آکھاں بابا تواڈی منت ہے تساں بھی نہیں آکھنا. بادشاہ حسن وہ جی ظاہری سن زیادہ تو زیادہ 3 سال. آلیا میں تواڈا امیر حسن برا میں نے دعا کی تھی امیریاں قائم ہونی تیرے نام دے دسترخوان قیامت تک چلن تساں بھی نہیں آکھنا. ترائے پچھا ہٹن تے بادشاہ حسین اگے قدم ودایا. جی ہائے دی خیرات پنن واسطے تیار بیٹھے ہوتا ہولے ہولے آدن او ترائے امیران تے میں غریب ہاں. واہ بھائی واہ آفرین مرحبا. انہاں نہیں آکھیا تے میں آدھا پیاں آلیا اکھیں کھول. واہ بھائی واہ 1000 زندگی وار دے ماں میں بسم اللہ کرا انجے حق انج بندے جنازے تے آن دا جویں ٹیکس لے دے شریف ہائے کر دے بیٹھے ہو. بڑا اوکھا دن نے تیرا سفر نصیب والے وسد بھائی مالک آج دے دن دی نوکری تانوں دے دتی. کربلا دامی نو روندے ہو پر یقین کرے آئے
خون رومن والا امام اتنا دا محرم نو نہیں رونے جتنا کہہ دن بہن دا جنازہ چاہ کے رونا. ایک حرف بھی میں موجود نہیں آکھنا جندی آخر تے ڈیوٹی ہے وہ پڑھے. میں بسم اللہ کرا حسین بادشاہ کے میں پیادا جدی بھائی میں پیادا اکھاں کھول. بابا التجا شاہ جی حسین دے اکھن دی دیر آئی بند اکھاں کھلیاں تے فرمایا حسین شریف کسے دا ادھار نہیں رکھ دے. جی علی بے شک. فرمایا نانا بابا حسن آئے میں انتظار کرا جائے. جی مخدومہ بہن حسین تساں آکھیا اکھاں کھول میں کوئی دیر لائیے. فرمایا نہیں. پھر حسین میرا ادھار ہے تے شریف ادھار نہیں رکھ دے. آج میری آنکھاں بند ہیں تساں کے کھولو تے میں دیر نہیں لائی. کدی تواڈیاں آنکھاں بند ہویاں. مرحبا اجرکم اللہ. مرحبا. میں چاہتا ہوں بابا جی روحانیت دا ایسا ماحول ابتدا وچ بن جاوے جو شام تائیں غریباں نو سونی مکان دیو. میرا بھی آنسو آ گیا تہاڈا بھی آ گیا. سمجھتے گئے ہو نا جو میں پیر اسد شاہ جی کے حکم دیتا ہے بولتے جا جی کے پڑھنے کدی تواڈیاں اکھاں بند ہویاں تے میں آکھے کھول پھر میرا ادھار لہاویں. اس دن تو لے کے 10 محرم دی رات تک جدوں بھی بابا جی ویر سامنے آوے نا حسین بادشاہ اکھیں بند کر کے ہولے ہولے آ دن چنگا ہی ادھار منگ لے. ہائے میرا اللہ اتھائیں ادھار منگ لے. میں اکھیں کھول چھوڑا کہیں اوکھی جاتے نہ اکھیاں کھول. تسا اتنی سونی عبادت کر لی میں مزید لمبی مجلس پڑھن دی ضرورت ہی نہیں رہی. 10 محرم دی پیشی نو بھرا دیاں اکھیں انج کھلیاں جو وقت شام تائیں بند نہ ہویاں. انج دی ہائے میں سنن واسطے انتظار جام جو انج ہائے کرو. میں شام معصوماں دی ذریعے تے جا کے تواڈے حق کی دعا کراں. میں تواڈا مقروض ہاں انشاءاللہ روحانیت نال ہر شریف دی اکھ وچ بابا جی آنسو ہوے ہر زبان تے ہائے دی آواز ہوے. ایک امام حسین نہیں چاہتے جی مشن حسین دے بیٹا 2 شہید ہیں مرشد جنہاں دیاں اکھاں شہادت دے بعد بند نہیں بزرگ بند پڑھ دے ہیں. 2 شہیداں دیاں بعد کسن دے نہیں ہویاں اکھیاں بند دے. ایک مسلم پتر عقیل رہا دوجا بی بی دا دل بندے. اگے وجہ پڑھ دیا نکھیں کیوں کھولیاں رہ گئی آدھے ایک دیاں بہناں لاش تے آئیاں ہن رسیاں وچ پا باندے تے وقت زندگی دا رومنے دوجے دیاں پوچھ دیاں رہیاں اتھوں کوفہ کتنا. ہاں آفرین مرحبا. جنا بابا جی اکھیں انہاں دیاں بند ہوندیاں جنہاں دے مک دے سامنے کوئی اکھاں تے ہاتھ رکھن والا ہووے نہ کوئی بات جی وہ سید. میں بسم اللہ کرنا دعا شامل حال ہوئے ایک وین کرنے بالکل جتوں مسائب شروع کی تملک جی اتھائی مقامنے تے سید میں معاف کرنا کیونکہ حکم دے من اللہ بھی سید ہے. تے جڑا مضمون پہ پڑھدا ہے ذاکری وچ پڑھن دا سب تو اوکھا موضوع ہے. جڑی بھراواں دے سامنے ویڑے وچ کدے نہ ٹرے اس بی بی دا 5 لاکھ وچ ٹرنا پڑنا کسے بھی پڑھن والے واسطے میں بسم اللہ کرا. بھائی جان سوکھی گل نہیں پر حکم دیتا نے انہاں دی حسرت ہو سی جو بھرا دی مقتل سارا محرم چیلم سنی ہے آج بہن دی مقتل سن لوی ہے. انہاں دی حسرت تے انہاں دی خواہش دی تکمیل. چاچا جی میں 17 تا شروع کر لیاں انشاءاللہ میں سنا لواں. پھر شام دے دروازے تک امام حسین دیاں اکھاں کھلیاں 2 چیزاں تے نگاہ. جدے علی اکبر دا سار اودے ویدن جدے بہن دا محمل اودے ویدن. بلکہ شامی ازماون واسطے جے کدی علی اکبر دا سر دور لے جاویں نا تے نیزے تو غریب دا سر پرواز کر ویندا ہے. تبجا جی تے دوجا جے کدی بہن دے محمل تو نیزہ دور جاوے آتا بھی نیزے تو پرواز. واہ بھائی واہ آفرین مرحبا. ذرا ہن ہاتھ کھولو ہن ذرا ہاتھ کھولو. ہن مجلس شروع ہو گئی. ہن تہاڈا ایک تسلسل رون دا بن گیا. جڑے 2-4 عزادار ہاتھ بن کے آرام پہ کر دین ذرا ہاتھ کھولو تے میں بدے ہتھاں علی دی دھی دا بازار ٹرن پڑا. بھائی جان دمشق دی جامع مسجد دا مؤذن دمشق دی مسجد وچ مغرب دی اذان شروع پیا کردائی جدا عالیہ دا پہلا قدم بازار آیا. یا حسین یا حسین یا حسین. آفرین بیٹا مرحبا اجرکم اللہ.
سید زادے میں بابا جی میں اذان دے زور تاں دیتا ہے جو متا کوئی بعد چاکھے کوئی یہودیاں دا شہر ہو سی کوئی عیسائیاں دی آبادی ہو سی کوئی اور غیر مسلم ہو سن جنہاں دے بازاراں چ رسول اللہ دیاں دھیاں نو پتھر لگے نا اذان دے کے بلکہ ایک شاعر دیاں 2 سطرن تے زندگی دا سامان غم میں جی ایک دفعہ چپ کرو کھاں صرف اذان نہیں ہوئی شاعر پہ لکھ دے این تاریخ دی حقیقت ہے بہو جی شاعر پہ لکھ دے شام دی جامع مسجد وچ ہویا قیامت خیز اعلان ہے قبر تائیں رویے ترومن گھٹے اعلان کرن پالا پیا دے جائیں اکبر پالیا برکے وچ او دا اپنا سار اوریان ہے یا حسین یا حسین یا حسین میں بہت زیادہ تے نہیں پڑھ گیا اجازت ہوئے تو مکالمہ بات وگرنہ اسے آئے تے میری نوکری تمام ہن حکم ہے تا اجازت منگیے بھائی جان مغرب دی میں بسم اللہ کرم مغرب دی اذان سن کے پاک علیہ دا پہلا قدم اپنی مقتل وچ آیا جڑا سمجھے وہ آئے کرے قرآن پڑھ کے توہین کر کے روامن مقصد نہیں پہلا قدم بازار وچ آیا مغرب دی اذان اگے پابندی آئی کوئی سالہ تو زواراں نو پورا بازار نن گزرن دین دے میں ماہ ذی الحج بھائی جان شام گیا ہن پابندی مک گئی ہے ہن آ دن ونجو سارا قافلہ پورا بازار ٹور کے آؤ میں دوبارہ تسلی کیتی ہے باب حمیدیہ تم بازار دا پہلا چوک 70 قدم بن دین مسلے تے روو تو تہاڈا روون گھاٹے مغرب دی اذان سن کے بازار داخل ہویاں 70 قدم تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی مرحبا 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 بھائی جان تھوڑی مدد کرو مائک کھولو یا سیدہ ادرکنی فی ایک وین کرنا ہے شکریہ بڑی مہربانی میں چاہتا ایک وین کرنا ہے او مٹی تے بہ کے رومن والے سید 9 گھنٹے تے 70 قدم بھائی جان تقریباً ہر بندے دا تجربہ اسی بابا جی مرشد جی دا تجربہ نہیں بھی وہ آج کل چکرے گھر دی حویلی چ بیٹھی ہوئے نا پردہ دار تے سر تے ہوئے چادر تے مسجد چو آواز آوے اللہ اکبر جدے سر تے ہوئے ہی صحیح وہ پہلے برکا سنبھال دیے جو متا میری چادر دا کوئی حصہ میرے سار تے نہ ہوئے آئے کر سکو تا جدہ مؤذن آکھیا اللہ اکبر رد اللہ مان اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ بھائی بن گئی کربلا میں بسم اللہ کراں راضی ہوں شکر بابا جی حکم دیتا تے میں جعفر بھائی 17 بھائی منظر میں پڑھدا پیا میں بسم اللہ کراں دن چڑھ پیا تے بھیڑ ود گئی ٹیکسلے والے میں دوبارہ پیا داں دن چڑھ پیا بابا جی جھوٹ بولنا مجرم میں سیدنا اکھا نال پڑھیا ہے جو 5 لاکھ بدماش اکٹھا ہے جداں کائنات دی کل شرافت بازار ٹری اے ہونے میرے تو پہلے میرا عزیز وہ موعظہ پڑھن دی کوشش پہ کر دیں میں سنا نہ چھوڑا لی دی تھی دی کریمی یمن دے ملک دا نابینا شام دمشق دے رش دی وجہ تو تجارت دا مرکز تجارتی منڈی ہون دی وجہ تو جتھے رش ہوئے سوالی ڈھیر آندن یمن چو شام آیا جو سوال کرے ساں شام دی گلیاں جو ودائی تے ایک بندے آکھے تین پتہ ہے توں اندھیں تے مدینے او لجپال راندن جڑے اندھے انو اکھیں دی خیرات دیں دن نابینا دے جی میں دسے یہی تکیڑا فائدہ اے شام دمشق کتھے مدینہ میں نابینا تے غریباں او بندہ دے دسے آتائیں جڑے اندھے انو اکھیں دیں دن وہ آپ شام آ گئے ہون پتہ لگا جو میں کیڑے مجمع کلا پڑھ دا جڑے اندھیاں نو بینائی عطا کریں دے نہ ہاتھ نہ بنو بابا جی ہاتھ نہ بنو میری نوکری ہے جڑے اندھیاں نو اکھیں عطا کریں دے نو آپ شام آگن بابا التجا اجازت ہے میں پڑھا 70 مصائب دی کتھے نہ آدھے وانج بازار چو ہونے گزرنا دے
بابا جی دن چڑھیا اے دوجے چوک تک بڑا اوکھا پہنچیا. ایک دکاندار نو آدھے مسافراں نابینا رش بڑے میں ایتھے ہی رکدا. ضروری نہیں جو کتب وچ لفظ لکھے میں ضرور دہراواں. میں تواڈے بابا جی سادات دے احترام وچ ان چپڑا پیا دے مدینے دے لجپالن میں انہاں تے سوال کرنا ہے تے میں سنیا ہے اس بازار وچوں کریم پہ گزر دین. دکاندار آدھے ہاں گزرنا نے آدھے وقت مہربانی کریں جدا میرے سامنے گزرے میرا موڈا ہلا کے دسے. میں انہاں تے سوال کرنے فجر لے دا کھلوتا تے پیشی ہو گئی. جدا پیشی دا ٹائم ہویا دوجے چوک وچ بابا جی عالیہ دا قدم آیا. دکاندار کندھا ہلا کے آدھے منگڑا ہی تم منگ مدینے دے لجپال پہ گزر دین. نابینا دوویں ہاتھ اچے کر کے آدھے کوئی ہے جڑا نجف والے علی دے نام تے خیرات. اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ جل یا وارث خون حسین جی آکھاں العجل یا منتقم ہاتھ بادشاہ دی مزار نال مس ہوئن اے اکھاں 14 دی زواری کرن جی آکھاں جتنی بار کوئی ہے جڑا نجف والے علی دے نا تے بابا جی میں تسا سجداں چ آج پڑھے ہے جو نجف والے دا واسطہ دے کے منگیا تے دھی کیویں سنیا ہو سی بی بی ہولے ہولے آگے تو ہو سی نہ جائندے نا دے واسطے دے کے دنیا خیرات پندی ہے او دیاں دھیاں ٹرن درات برکے ودیا مگدیاں. سجاد کون ہے جیڑا قاتلاں تے بے غیرتاں دی بھیڑ ہے میرے بابے دے نا تے خیرات ودا منگ دے. فرمایا اما نابینا سوالی ہے اچھا ہاں اے سونا طریقہ ہے. عالیہ دی کریمی پہ پڑھدا اپنی اپنی دعا واسطے انہیں انہیں ہاتھ چالو جھولی پھیلا لو تے ہاج پندے آؤ ہائے آمین شمارا سی ذہن روے شام دے ماحول تے میں بابا جی ستر آکھاں اس علی دا واسطہ دیتا ہے ان واک جتھوں میں پیر چاواں خیرات چندا آوے. عالیہ چاہو گے ترائے قدم چاہے ترائے واری نابینے زمین تے ہاتھ ماریا. ہیرے جواہر نال سیدزادہ جھولی بھر کے ایک ہاتھ نال جھولی سنبھال کے دوجا ہاتھ ودا کے آدھے کوئی دسو بازار چلی دا کیڑا پترے جائیں علی دا نا سن کے اتنی خیرات دیتی ہے. سجادہ دن خیرات مل گئی ہے تعارف نہ پوچھ بازار چھڑ دے. نابینا دے نہیں میں تعارف تاں پوچھے میں جائندہ نا چاہے او دے نا تے دولت نہیں میں اکھاں دی بینائی چاہی دیئے. عالیہ فرمایا کچھ نہ آکھ کے یاد رکھسی میں کہندہ واسطہ دیتا انو آگ جھولی چو خیرات چاہ کے اکھیاں تے لاوے. نابینے خیرات چاہ کے اکھیاں تے لائی تے بینائی آئی واپس. جائیں سیدہ دنیا ہے دنیا نہیں ویکھی تے پہلی دفعہ بینائی ملی او دا حق بندائی راج راج کے دنیا دا ماحول عرش فرش بازار ویدا ایک واری بازار ڈٹھا جھولی چھانڈ چھوڑی اکھی تے ہاتھ دے کے آدھے اللہ دے نا تے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر ہے. میں صدقے یا سیدہ رکنی ہے حق آئی وین کرندہ ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر ہے. فرمایا بس خیرات لے لئی ای بازار چھڑ دے جائے اکھیں دیتیاں پتر نہیں علی دی وڈی دھی ہے. بازار شام دا مصائب بابا جی 2% بھی اگر کسی مدا خان عالم ذاکر ممبر تو کدی سیداں دے سامنے پڑھ چھوڑیا تو اڈی زندگی تے سا اوکھے ہوئے سن. بابا میں بازار ایو کچھ پڑھدا دوجے چوک دے بعد خود مخدوم فرمیندن خود خون رونا لائی امام فرمیندن دوجا چوک مکا تے پھپھی میں نن پہچان سکدے. میں پھپھی نو نہ میں ان نہ کھاں جی میں آدھرانا اللہ نے عالیہ دے سر تو لڑن والی تطہیر نو بی بی دا پردہ بڑا چھوڑیا. کل پرسو یوم شہادت آئی میں قوم نو یاد کرائی ونجا جناب علامہ ناصر عباس شہید دین پر لئیے موسیٰ خان دی مجلس آئی شام دا ٹائم آئی تے بھائی جان اس 70 علامہ پڑھی آئی شام دا بازار پڑھ دیاں میں کچھی دے آزادارانو بابا جی جنگلاں چیخ مار کے روندہ ڈٹھائی روایت پڑھ نہیں سکیونی انہاں بھی منہ تے ماتم کر کے آکھے آئی دوجے چوک دے بعد بازار دا ماحول اتنا اوکھا ہویا جو شام دی بے شرم عورتاں نو شرم آون لگ گئی.
جیڑیاں پتھر مارن آئیاں وہ بھی آدیاں شرابی نچ دے اللہ مار جوانیاں مانو جوانیاں مانو جوانیاں مانو بڑا حوصلہ میرے بدے ہاتھ بابا جی فنکاری اداکاری ریاکاری کران تا اگلا سا نصیب نہ ہوئے گلین شاہ جی التجا جی سید زادہ اے میں غلام علی شکل بنا کے گلے چ کپڑا پا کے تساں سیداں کے ہاتھ بن کے معافی مانگ کے ایک روایت پڑھا چاہ تواڈی جا صرف ایک روایت او بھی پوری نہ اشارے نال پڑھ چھوڑا بازار چھتاں تے سواران عورتاں تے ہر کسے دی آواز آئی اساں علی تو بدلے لمنن ام حجام نامی ایک ملاؤنہ عورت جندے ہاتھ اترائے نوکاں علا بارہ پتھرے اے چھت کھلی آدھی میں علی تو بدلہ لمنے نال علی عورتہ دیا بدلہ لمنے تمار دیاں علی دیا گزری آوے دیا آج جائندے نام دا دہاڑا ہے پڑھا دے مصائب دی ایک ستار انہیں بابا سامنے آگئی ہے بے غیرت عورت آدھی ہے میں وڈیاں نو نہیں مارنا ہو جڑی 4 سال دی بچی ہے چھڑ دئیے جی جا رہے ہیں ختم مارن مقصد نہیں برداشت نو پکر دے میں جا رہا بیٹا وزنی پتھر عورت سنبھالیا جو معصومہ نو مارا حسین قرآن دی آیت نال بہن نو اشارہ کیتا میری دھی بچا آلیا ڈٹھا پتھر آندہ 2 شہزادیاں بدری تے جھکیاں ایک سجے جان پئی اللہ مان حوصلے نال دی حوصلے نال بابا جی حوصلے نال دوجی پاک سین کھبے جان پئی فارش دا ہر کوئی نہیں پڑھدا بابا جی جو بازارے تھی علی دی دوجے چوک دے بعد بہ کے ٹرن کدی سوچیا نے بہ کے کیوں ٹرن پتھر لگا تے چھان پیاں اے اس سے مجمع چوں ہونے پھر التجا بندہ اٹھے جو میں باہر جاونا ہے او دا پیر کسے چیز نال ٹکراوے تے او زمین تے گر جاوے اٹھن دے 2 طریقے یا اپنے ہتھاں دا سہارا لے سی یا کوئی ہاتھ نپ کے اٹھے سی آئے کر سکو تا جنہ ہتھا نال اٹھیونا یو اتھے پا باندانا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مکمل نوکری سلام راضی رمنا میں اگے آکھے اداکاری فنکاری میں نے پتا کوئی نہیں میں نہیں پتا میں نے کتھے بابا جی ممبر چھڑ کے ٹور جانا چاہیے دائی تبصرے نگار نال میری گل نہیں جنہوں ابتدا یاد ہے بابا جی ایڈا رش ودیا جو بازار شاہ لمنا مشکل ہو گیا تے آلیہ فرمائے حسین میرا سارا پور زخمی ہے نیزے تے قرآن سنا اے تیری تلاوت سن سکلین بھائی بی بی پیا دن تے میرے ٹرن در راہ بان پوسی حسین نیزے تے قرآن شروع کیتا بہن سنداز نال ٹرنا شروع کیتا اجے تھوڑا فاصلہ تے ہوئے اسی بی بی غور کیتا ہے تلاوت دی آواز بند ہو گئی آلیہ زخمی سار چاہے صرف تلاوت نہیں کاری دی آنکھی بند ہیں اتھائیں بازار دے فرض تو ویر دی سانگل ویک ویک کے آدھینا آنکھ بند لائی کیتی او تیرے قتل دے ویلے میں جرات وکھے دی رہی ہے تو تیرا ضربہ آئیو نال کٹھے وہ یاسین میں پڑے دی رہی ہے میرا قرض لہا